ہوں ایک صحابی دا کر لئیے نا اتبا بن فرقت، اتبا بن فرقت، یہ دیاں 4 بیویاں سن، وڈی دا نا سی ام آسم، او راوی ہے، او آندی یہ کمال والی گل ہے جنہ سانو جیب خرچ ملدا سی نا اسی او دا مدینے دی ہر دکان تو سینٹ تے پرفیوم خریدیاں، جدوں اپنے جسم تے لد کے اتبا دی منجی تے جا کے بہندی تے او دے بدن دی خوشبو ساڈے اوتے غالب آ جاندی تے اسی منہ چکدیاں ویندیاں رہندیاں۔ ایک دن چواں میٹنگ کیتی پی نو پوچھ نہ لئیے پی او دکان سانو وی دس، جشن رسول اللہ۔ اے 4 آئیاں اتبا کہندا کیویں آئی ہو صلاح کر کے، ام آسم کہندی وے سردار او دکان کتھوں ایڈے درد لینی او دردہ بادیا یارا 10 دکان اسانو بھی او بڑی دلال ہمارا، اے عطر کیڑی دکان تو لے آئی سانو ہی 10۔ اتبا بول کے کہندا توڑے پیار دی قسم 5 سال ہو گئے میں عطر لایا نہیں، 5 سال ہو گئے میں عطر لایا۔ وہاں دی ہاں ہے تے اے خوشبو، انہیں کہ میں تک دسیا نہیں، انہیں سن لو، انہیں کیا ہاں ہے اے خوشبو، انہیں کہ میں تک دسیا نہیں، انہیں سن لو، انہیں کیا گرمیاں دا مہینہ مینوں پیت نکل آئی، میں کھرکنا پھوڑے بن گئے، میں کھرکیا، اس خارش تے کھرک نال میرے زخمائے تے پاک پہ گئی، پیپ مینوں بو بھی آوے نہ رات نو نیندر آوے تے کھرک نال پیڑا آلے۔ میں ابے نو کیا کسی حکیم کو لے چل، انہیں کیا حسین دے نانے تو بڑا حکیم کھڑے، میرے ابے نے میری انگلی پکڑی ہولی ہولی لے کے آیا امام الانبیاء دے بوئے تے، میرے نبی نے فرمایا کیویں آیا ہے فرقت، او بول کے کہندا اتبا جی تے سرکار ویکھو، فرمایا کپڑے لاؤ سارے صرف 70 کج لے تے بہ جا، تیرے چپ ہون تو یا اللہ جڑا ہاتھ انج کیتی بیٹھا ہے قبر وچ بھی انجی رہے۔ امام الانبیاء اپنا لواب ہاتھے سٹ دے نے انج پھیر دے او پیا دے او میری او بیویو جتھے جتھے نبی دی تھوک لگ دیئے میرے زخم مٹ گئے، او دن جائے اج دا دن آئے میں عطر لایا نہیں ہے ساری خوشبو نبی دی تھوک شریف دی۔